اے میرا کملی والا میرا فضل ہے کدرے اللہ نے رشاد فرمایا کملی والیا اسا تینوں فضل کبیر بنا کے بھیجے آئے نوجوانوں کا مال ٹبال قرب و جوار دے آنے والے لوگ کہندے نے پتر بھی فضل ہوندا ہے کسے نو اللہ پتر دے بے کہندا میرے تے اللہ دا فضل ہو گیا ہے نوجوانوں کوٹھی نو لوگ فضل سمجھ دے لوگ کار لے کے فضل سمجھ دے کوئی دولت نو فضل سمجھ دے کوئی حسن فضل سمجھدا ہے عرض کی دیا اللہ اپنے یار نو کیڑا فضل دے کے بھیجی آئی اللہ فرمایا کملی والے آؤ کسے نو میں ایک فضل عطا کیتا کسے نو میں دو فضل عطا کیتے کسے نو میں تین فضل عطا کیتے جدو کملی والے دی واری آئی فرمایا سونے آؤ تینوں میں دے کے فرما قل ان صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين پروردگار نے فرمایا کملی والے کہہ دے میری نماز بھی اللہ واسطے میری قربانی بھی اللہ واسطے میرا آنا بھی اللہ واسطے میرا جانا بھی اللہ واسطے ومحياي ومماتي میری زندگی موت اللہ واسطے نوجوانوں کھلا والے رہنے والے قرب و جوار دے آنے والے روڈ کھنڈا دے رہنے والے جڑا والا روڈ والے سڑک پر تکے ہونے والے جڑا شہید اللہ دی راہ سے مر جائے تیری موت اللہ دی راہ سے وہ شہید زندہ ہے کہ جڑے نبی دی زندگی دے موت تو بھی اللہ دی راہ دے نے اور نبی کیویں مر سکدا بلال افسی عرض کرتے ہیں کملی والیا یہ سچی پوچھنا میں نو اکڑا تو دیتیاں نے عرض کی تھی کملی والیا میں نو کون پوچھتا سی جدوں تیرا عشق کما کے امیر آیا آج مکے دی گلی جو کوئی کافر اکڑ کے گزر جائے ادھروں تیرے عشق دی آواز آتی ہے بلال آکر بلال آکر بلال آکر اے جھوٹا ہو کے اکڑ سکتا ہے تو سچا ہو کے بھی اکڑ سکنا والذی وچ دربار نبی سرور دے اج لاج میری رکھیو کہ بے شک پتر ٹھنڈے اکھیاں دی گھر وچ کرنا اجالا پر ایمان لو بد کے مینوں گالیاں ظلماں والا واپس بھی بھیجو ہن میرے وال ویکھو فیصل آباد دے نوجوانوں میرے نبی نے انہوں حکم نہیں فرمایا بول کے نہیں اشارہ بھی نہیں کیتا نہیں بس انج کر کے نہ اپنی اکھ دا ابرو ہلایا میرے نبی فرمایا اس طرح ہی کہتا میں حدیث پاک دی شرح جو پڑھیا وہ درخت انج واپس گیا جی میں بندہ کسے نو پیر دے سامنے یا کسے ولی دے سامنے اس طرح کر کے جاندہ نا پچھا نہیں کردا تے سیدھا وہ درخت انج پیچھے جا رہا میرے نبی نو پچھا بھی نہیں کردا نوجوانوں درخت جا کے اپنی جگہ تے لگ گیا فرق ہے بے جو دیاں ٹہنیاں کڑیاں ہن چکیاں نے میرا ایمان کہندا درخت دروگاں تے درختاں نو کہندا ہوے گا او آؤ میرا طواف کرو او جنوں رب عرشاں سے بلا کے مل گئے انہیں مینوں بلا کے مل واسطے جنگل وچ گیا جدو جنگل وچ پہنچیا تے او دے خادماں نے ایک گائے جنگل وچ چردی ویکھی تے اونوں پھڑ کے ذبح کر کے کباب بنا کے کھا لے وہ جنگل وچ جڑی گائے پہ چردی سی قریب ایک گاؤں دی بیوہ عورت سی جڑی اس گائے دا دودھ پلا کے بچے پہ پالدی سی مائی نو پتہ لگا تے رات بیوہ عورت نے بڑی مشکل گزاری سویرے ہوئی نا تے اصفہان شہر ایران دا بادشاہ جدو شہر وال ٹریا تے اس شہر دے اندر ایک بڑی مشہور نہر دا پل آندا سی او مائی پل تے کھلو گئی
سویرے جب بادشاہ دی سواری گزری نا تے مائی کہنے لگی بادشاہ میں ایک فریاد لے کے آئی ہوں. بادشاہ نے آخیا مائی بول. تے مائی کہنے لگی تیرے نوکراں نے میری رات دی گائے کھا لی ہے تے میں بیوہ عورتاں تے 10 حساب اس پل تے دینا ہی کہ اس پل صراط تے دینا ہی. آپ ارشاد فرما دینے پہ ادب کی جانن اسار ادب دی گئے ادبا تھی بانجے جڑے مڈ قدیم دے کھیڑے آہی او کدی نہ پھیر دے کانجے او کاواں دے پتر کدے ہنس نہیں پھیر دے پامیں موتیاں چوگے چگائیں او کھارے کھو کدے مٹھے نہیں تھی. بادشاہ سواری تو نیچے اتریا کہنے لگا مائی ایتھے ہی حساب لا جڑا لینا پل سے رات نہیں دیتا جہاں. مائی کہنے لگی تیرے نوکراں نے رات دی میرے گائے کھا لی حساب دے. بادشاہ نے آکھیا مائی اس ویلے تک سواری تے سوار نہیں ہوا گا جب تک تیرا حق نہ ادا کر دے. ماں ایک دی بدلے 70 گاواں دیتی گا, ایک دے بدلے 70 گائیاں دے کے تے بادشاہ مائی اگے ہاتھ جوڑ کے کہنے لگا اماں ایتھے تیرے سر وچ تیرے قدماں چ اپنا تاج رکھ کے معافی لے لواں گا, قیامت کولو معافی نہیں لئی جانی, ایتھے ہی حساب برابر کر. مائی کہنے لگی ہاں بادشاہ تو میرا حساب برابر کر دیتا ہے. بادشاہ پھر سواری تے بیٹھا آسی انسانہ دے حق. آخر تے سنو حضرت سلطان باہو رحمت اللہ علیہ نے سانو کیویں سمجھایا. چلیے پھر باہو دے در عارف کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں قلب میرے پہ قلب میرے پہ اے جندرا بجیا کھنجی سایاں ہاتھ تیرے نام خدا دے نام خدا دے کھولی جندرا دلو لگے دل